اک دفعہ نا میری کال کٹی گئی، میرے وائی فائی میرا بند ہو گیا، لائٹ چلی۔ اوہ 4-5 منٹ لگ گئے لائٹ دے دوبارہ پروسیجر ہوندے ہوندے نا، آن ہوندیاں لائٹ آ گئی۔ لیکن انہاں نے دو توں تن دفعہ مینوں کال کیتی ہے، اوہ واٹس ایپ کال ہو رہی ہے جو، تے اس توں بعد انہاں میسج کیتا ہے، دوبارہ جدوں دسی آن تے انہاں دی کال آ گئی ہے۔ ہیلو گائز، میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگ۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے جنہاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، بیل آئیکن دبان تاکہ انہاں تک ویڈیو پہنچدی رہے۔ بہت مہربانی۔ اج میں تیار ہو کے، پرفیوم شرفیوم لا کے، پگڑی شگڑی بنھ کے تے اسی چلے آں ہک پاسے ہک کم۔ پہلے اسی ہک فاتحہ آکھنی ہے، اس بعد ہک جگہ تے گھومن پھرن جانا۔ تے میرے نال موجود نے مہر عمران صاحب۔ مہر صاحب تیار ہو؟ تیار۔ چلو ماشاءاللہ۔ پہلے کتھے جانا؟ فاتحہ خوانی۔ پہلے اسی فاتحہ خوانی تے جانا، اس توں بعد جیہڑا پلان بننا نا، جتھے the mind seat ہے، اتھے بنیا تاں ٹھیک، نہیں تے فیر واپس آ جانا۔ انشاءاللہ۔ اسی ہن چلنے آں جی۔ موٹر سائیکل ساڈی ان کھڑی کر ویہدے پئے۔ سپورٹ جدوں کرنی تے فیر اسی گڈی لینی۔ تے اسی انشاءاللہ ہن چلنے آں مہر عمران صاحب تے۔ چلیے مہر صاحب۔ چلو۔ اچھا دوستو، اج میں ہن فوتگی توں واپس آ گیا اس وقت۔ تے میں ہک ہور ہک سائیڈ تے جانا، لیکن فوتگی تے کافی ساری دیر لگ گئی، ٹائم لگ گیا، جس وجہ توں میں ادھر نہ جا سکے۔ تے فیر اک تاں موٹر سائیکل وی خراب ہو گئی ہے، تے میں فیر واپس آ گیا۔ میں آکھیا چلو اج نیکسٹ ٹائم ادھر چلے جاواں گے، اج ادھر نہ جاندے۔ ولاگ سرپرائزنگ ہے کہ اج میں ہک نا یوٹیوبر نال گل کرنی تھوڑی دیر بعد۔ انشاءاللہ جیہڑی گل ہوئی گئی اسی تہانوں دساں گے۔ تے بہت وڈے یوٹیوبر نے، میں انہاں نال رابطہ کیتا انہاں دے نال، تے میں کچھ انفارمیشن we لے لئی، چلو کچھ گپ شپ ہو جاسی۔ تے میں انہاں دے کولوں ٹائم لیا، میں آکھیا کچھ ٹائم دیو سانوں وی۔ تے انہاں آکھیا چلو۔ تے انہاں فیر میں آکھیا میں اس ٹائم نا آپس وچ کال تے رابطہ کراں گے۔ تے میں انشاءاللہ انہاں نال رابطہ کرنا، جو ساڈی آپس وچ گل بات ہوئے گی نا، میں تہانوں شیئر کراں گا۔ میں ہن ولاگ اس وچ تھوڑی دیر میں آکھیا تہانوں دس دئیے۔ تے یوٹیوبر دا نام جیہڑا ہے نا، اوہ میں تہانوں بعد دساں گا۔ تے بہت وڈے پاکستان لیول they YouTuber نے، بہت وڈے۔ تے انشاءاللہ سانوں سکھن دا موقع ملے گا تے اسی انہاں نال رابطہ کریں گے۔ رابطہ تھوڑی دیر بعد ہو جائے گا ساڈا، فیر انشاءاللہ تہانوں وی شیئر کراں گا۔ جی فیر اک بندہ مل گیا۔ السلام علیکم ملک صاحب۔ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ اللہ دا کرم۔ ماشاءاللہ۔ ملک شعبان ساڈا بڑا اچھا ویر ہے۔ ہور سب خیر خیریت؟ اللہ دا کرم۔ ٹھیک ہے؟ بالکل ٹھیک ٹھاک۔ فارو چھڑی ودے ہو؟ جی، باہر چھڑی۔ کتنے فارو لئی ودے ہو؟ تقریباً ہن ست اٹھ۔ اچھا، آ انہاں دے پہارو ہن، اسی نا ایہہ بھیڈ بکری نوں پہارو آہدے ہیں۔ جی، ماشاءاللہ۔ ہور سب خیر خیریت ہے؟ اللہ دا کرم بھائی، بالکل ٹھیک ٹھاک۔ انہاں دا پہلے نا اجڑ ہوندا، پوریاں ڈھیر ساریاں بھیڈاں ہوندیاں، ایہہ گل ہے؟ جی جی، بالکل۔ صحیح، ہن ختم کر دتا نے؟ ہاں، ہن اجڑ ختم ہو گیا وا، ایہہ پنج ست پہارو ہی۔ اج کل تھوڑی نا زمیناں ویہلیاں ہوندیاں کوئی نہیں، وت نا چرا نہیں ہوندا۔ جی بالکل، اس طرح۔ ہور تے اگے تاں تسی لاہور ہوندے، لاہوروں آ گئے ہو؟ جی بالکل، لاہوروں آ گئے اپنا۔ اچھا، تھک گئے نوکری کر کے؟ بس تھک گئے ہاں۔ چلو، کوئی گل نہیں۔ دوستو، اسی تہانوں دسیا کہ اسی اک یوٹیوبر نال رابطہ کرنا۔ یوٹیوبر نال ساڈی گل ہو گئی ہے، ماشاءاللہ، ساڈی کوئی 20 منٹ گل ہوئی ہے۔ بڑا ڈیٹیل نال انہاں دسیا، سمجھایا یوٹیوب دے بارے سارا کچھ۔ بہت ہی نیک دل انسان نے، بہت ہی اچھے انسان نے۔ اللہ پاک انہاں دی زندگی دے، صحت دے، انہاں دی بچیاں دی زندگی کرے اللہ پاک۔ انہاں نال گل کر کے بڑا اچھا لگا، اور جو جو پچھیا انہاں بہت ہی اچھے طریقے نال دسیا۔ تے اک دفعہ نا میری کال کٹی گئی، وائی فائی میرا بند ہو گیا، لائٹ چلی گئی۔ اوہ 4-5 منٹ لگ گئے لائٹ دے دوبارہ پروسیجر ہوندے ہوندے نا، آن ہوندیاں۔ لائٹ آ گئی، لیکن انہاں نے دو توں تن دفعہ مینوں کال کیتی ہے، اوہ واٹس ایپ کال ہو رہی ہے اوہ، تے اس توں بعد انہاں میسج کیتا ہے دوبارہ۔ جدوں دسی آں، فیر انہاں دی کال آ گئی ہے کہ مطلب کہ انہاں the mind ہے اتنا، انہاں دا مطلب کہ دل اچھا، اوہ اپنا جیہڑا بندہ انہاں نوں کال کریندا، اتنا اوہ سیریس ہی لیندے نیں۔ نہیں تے کچھ لوک اس طرح ہوندے نیں کہ اگر انہاں نوں اوہ کال کرو، اگر اوہ وائی فائی بند ہو گیا تاں ٹھیک ہے، بند ہو گیا، دوئی دفعہ میرے نال نہ گل کردے، لیکن دوبارہ انہاں آپ گل کر کے مینوں دسیا، مینوں ٹچ کیتا کہ ایہہ وی کیوں نہ کہ تہاڈی طرفوں کٹی گئی یا میری طرفوں کٹی گئی۔ میں کہیا، نہیں سر، میری طرفوں کٹی گئی۔ تے اوہ انہاں دا بڑا وڈا پن ہے، اسی انہاں دے مشکور ہاں۔ تے اللہ پاک انہاں نوں خوش رکھے۔ تے بہت مزہ آیا انہاں نال گل کر کے، بہت زیادہ مزہ آیا گل کر کے۔ تے ہن اوہ وقت آ گیا کہ اسی تہانوں دسیے کہ اوہ یوٹیوبر کیہڑے ہن۔ اوہ پاکستان دے وڈے یوٹیوبر نیں، ٹیک یوٹیوبر نیں۔ انہاں دا نام ہے تنویر اصغر صاحب، one of the best YouTuber۔ ٹیک دی دنیا چ تنویر اصغر توں وڈا نام کوئی نہیں ہے۔ تے اوہ ماشاءاللہ بہت اچھا سکھاندے نیں۔ کسے رابطہ کرو تے نال ٹچ کر سکدا ہوندا، واٹس ایپ نمبر ہوندا۔ تے میں تن چار دفعہ کال کر چکیا انہاں نال، رابطہ ہویا، لیکن انہاں بڑی اچھی طرح سمجھایا، بہت ہی انہاں جو جو سوال پچھیا کہ انہاں مینوں اس دے مطابق بہت اچھی طرح گائیڈ کیتا۔ انہاں دا وڈا پن ہے تے اسی انہاں دے مشکور ہاں۔ اللہ پاک انہاں نوں خوش رکھے۔ ہور بندہ بیٹھا اس نال گپ شپ مارنا۔ السلام علیکم۔ کے حال نیں؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک۔ تسی پاروں چھڑی ودے ہو؟ جی ہاں۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہور ساری خیر مہر اے؟ خیر، اللہ دی مہربانی۔ چلو، ماشاءاللہ۔ جنہاں لوکاں نے تنویر بھائی دے نال رابطہ کرنا نا، اوہ انہاں دے ویڈیو ویکھ کے، انہاں دے کورس والی ویڈیو نوں ویکھ کے انہاں نال رابطہ وی کر سکدے نیں تے جو انہاں انفارمیشن لے سکدے نیں۔ اج دا ولاگ میرا اتنا ہی آ بس۔ تے اک تے بندہ کیونکہ تنویر بھائی نال رابطہ کیتا، خوشی نال بندہ سما نہ سکدا پیا۔ تے ہن اسی اج دا ولاگ اتھے اینڈ کرنے واں۔ اسی ہن اج تہاڈے توں ہن چاہنے آں اجازت تے ولاگ کرنے آں اپنا اینڈ۔ تے اینڈ کرنے آں۔ تے جنہاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، برائے مہربانی سبسکرائب کر لین، شیئر کر لین، بیل آئیکن دبا دین، کمنٹ کر دین۔ تے بہت شکریہ، اللہ پاک تہانوں خوش رکھے۔ تے ملنے آں اگلے ولاگ وچ۔ اللہ حافظ۔